فرمایا وہ دل جس دل وچ تقوی ہووے متقی بندہ خشیت الہی رکھن والا اگے فرمایا لا اسم فیہ او دل جس دل دے اندر گناہ دا جذبہ نہ ہوئے جس دل اندر گناہ دا ذوق تے شوق نہ ہوئے ای داریے میں شراباں پیوانگا ای داریے میں زنا کرانگا ای داریے تے میں کجریاں نچاوانگا میں مجرے بیکھانگا جنہ دلہ وچ انج دا ذوق ہوئے او دل بیمار نہیں ہوندا بلکہ او تے بیمار دل ہوندا ہے فرمایا لا اسم فیہ او دل جس دل وچ گناہ دا ذوق نہ ہوئے اگے فرمایا ولا بغیا او دل جس دل وچ بغاوت نہ ہووے ولا غلا او دل جس دل وچ ظلم نہ ہووے ولا حسد او دل جس دل وچ حسد نہ ہووے سڑی جاندا ہے کسے دے چنگے کپڑے ویکھ لے تے سڑن لگ جاندا ہے کسے دی چنگی گڈی ویکھ لے تے سڑن لگ جاندا ہے کسے دی چنگی کوٹھی نظر آ جائے تے سڑی جاندا ہے کئیاں بندیاں نوں سڑن دی عادت پئی ہے کئی سڑن تے آون تے بھراواں تو وی سڑن لگ جاندے نے ایدی اپنے مکان وچ دو کاراں کھڑیاں نے اے دو کاراں اینوں سکھ نہیں دیندیاں تے جڑی بھرا دے گھر ایک کار کھڑی ہے او کار اینوں دکھ دتی جاندی ہے اے کہندا میرے بھرا دے گھر کار کیوں آ گئی میرے بھرا دی کوٹھی کا تو بن گئی میرے بھرا دا مکان کا تو بن گیا دل وچ حسد لئی پھردا ہے جڑے دل وچ حسد ہوے او دل بیمار ہوندا ہے فرمایا لا حسد وہ دل جو حسد سے پاک ہو اللہ ایک اللہ دے ولی نے اس وقت بھی زندہ نے لاہور رہندے نے پہلے ساڈے بنگلے گگیرے رہیا کردے سن جتھوں میں آیا ہاں پہلے اوتھے رہیا کردے سن تے اوتھے سکھ سن او سکھ سن پھر سکھاں تو مسلمان ہو گئے جدوں سکھ سن اودوں نام دا نام سی کرشن لال پھر مسلمان ہو گئے پھر انہاں دا نام رکھیا گیا عبد الرشید اج کل دنیا انہاں نوں عبد الرشید مجاہد آبادی دے نام تو یاد کر دیے میں بزرگاں نوں ملن گیا میں کہا بابا جی میں نو کو نصیحت فرماؤ نا تے میں نو بڑے پیارے امداد نال فرمان لگے پتر ایک صاف کاغذ لے لے او دے اوتے حسد بھی لکھ لے بغض بھی لکھ لے تے کینہ بھی لکھ لے تے او کاغذ ٹکڑے ٹکڑے کر کے پاڑ کے سٹ دے کی مانا اپنے دل وچوں حسد کڈ دے اپنے دل وچوں بغض کڈ دے اپنے دل وچوں گناہ دا جذبہ تے ذوق کڈ کے تے اللہ دے دین دا تقوی تے خشیت الہی پیدا کر لے اللہ میں قربان جاواں کاموں کی والیا میں تینوں کیویں دساں جڑے دل وچوں حسد نکل جائے جڑے دل وچوں غل تے بغی نکل جائے او دل ایڈا قیمتی بن جاندا ہے حدیث پاک اندر آندا ہے ابن ماجہ دی روایت صححہ البانی شیخ البانی سے صحیح قرار دیتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان للہ آنیۃ فی الارض اللہ کی زمین پہ اللہ کے برتن ہیں سادے لفظاں میں چنج کیا لو اللہ دی زمین تھی اللہ دے بھانڈے نے اللہ دی زمین تھی اللہ دے برتن نے صحابہ عرض کردے نے محبوبہ اللہ دے بھانڈے اللہ دے برتن اللہ پاک نو برتناں دی کا دی ضرورت پئی تے میرے نبی نے فرمایا عبادت گزار تہجد گزار نیکوکار بندیاں دے جڑے دل نے اللہ پاک دے برتن نے جڑے نیک بندیاں دے دل نے وہ اللہ پاک دے برتن نے ہو نمازیو جو ہوئے تے پٹھا حضرات دی وقار جے برتن انج پیا ہووے بار سین وچ برتن انج رکھ دیو آسمان تو بے شک ایک چھٹ ڈٹی ڈگے گی اس برتن دے وچ آ جائے گی رحمتاں تے برکتاں پین گیاں تے جے برتن انج ہو جائے گا تے ساری رات بارش پیندی رہے اس برتن دے وچ کوئی چھٹ آ سکدی او دے وچ چھٹ کوئی نہیں آ سکدی اللہ برتن انج کر لے اپنے دلاں دا برتن انج کر لے اللہ تے ویسے جے غصہ نہ کرو نا جڑے بندے دے دل دا برتن نہیں جندا ہے مینوں او دی نشانی دا بھی پتہ ہے تے جے دے دل دا برتن نہیں جندا ہے مینوں او دی نشانی دا بھی پتہ ہے تے جے غصہ نہ کرو تے میں نشانیاں دساں غصہ تے نہیں کرو گے ہیں اللہ توجہ کرنا ذرا حضرات دی وقار توجہ کرنا ہے ویکھو نا جڑے بندے دے دل دا برتن انجوئے گا وہ جدو جلسہ سننا آئے گا تقریر سننا آئے گا جمعہ پڑھنا آئے گا وہ بیٹھا بھی انجوئے گا بڑی توجہ نال بڑے دھیان نال تے جڑے بندے دے دل دا برتن انجوئے گا وہ بیٹھا بھی انجوئے
زندہ باد مر گیا اور صدقے زندہ باد اللہ جی اللہ جاندہ ہے نا برتن سیدھا کی کیتا ہے نا تو چک کے ماریا ہو پیار اللہ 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 توجہ آجے دے دل دا برتن انجو ہے نا وہ بیٹھا بھی کر کے ہوئے گا تک اللہ بہے گا نہیں 2 منٹ بعد گیر بھی بدلے گا ایسے کر کے گیر بھی بھئی بعض بندوں کی عادت ہوتی ہے وہ مجلس میں ادب کے ساتھ بیٹھتے ہیں کیوں ادب کے ساتھ بیٹھ کر بات سنتے ہیں وہ مستثنا ہے میں ان کی بات نہیں کر رہا میں تو انہاں دی گل کر رہے ہیں جڑے بندے گیر بدل دے اللہ اللہ توجہ کرنا ویر جی اپنے دل دا برتن انج رکھیا کر تاکہ رحمتاں وچ پہ جان اور رمضان تو وڈی رحمت دی بارش کوئی نہیں انج کر دل دا پانڈا تاکہ وچ رحمتاں تے برکتاں پہ جان ہون تے رحمتاں گئیاں ہون تے رحمتاں گئیاں ہون تے گئیاں پئیاں جام دیاں کھن بہاراں تو اجے آیا نہیں تو اجے آ کئی پاپی اجے بھی نہیں آئے پئیاں جام دیاں کھن بہاراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں رمضان نے لائیاں پکاراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ اللہ سال پچھو رب دے پرانے پھر آنا ہے سال پچھو رب دے پرانے اے میں کسی دی نقل نہیں ماری میں آپ لکھے رہے اللہ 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 سال پچھو رب دے پرانے پھر آنا ہے لنگ گیا موقع تے تو بڑا پچھتانا ہے لنگ گیا موقع تے تو بڑا پچھتانا ہے انہیں آخری باراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں رمضان نے لائیاں پکاراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں کاری صاحب آخری سپاریاں تے آئے نے مک گئے کاری صاحب آخری سپاریاں تے آئے نے اتکافیاں نے ہون تے مسیح تے ڈیرے لائے نے اتکافیاں نے ہون تے مسیح تے ڈیرے لائے نے اتکافیاں نے ہون تے مسیح تے ڈیرے لائے نے اللہ اللہ اتکافیاں نے ہون تے مسیح تے ڈیرے لائے نے اتکافیاں نے ہون تے مسیح تے ڈیرے لائے نے تینوں پئیاں کی نماراں تو اجے آیا نہیں تو اجے آیا نہیں اللہ اللہ توجہ کرنا دراؤ خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ولكن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون اللہ اللہ کہ اب تک جو میں نے علامات بیان کی یہ تندرست دل کی علامات ہیں جے بھائی تواڈے دل چ علامتاں موجود نے تے تانوں مبارک ہوے عید بھی ہوے تے آ بھی مبارک ہوے تہاڈا دل صاف ہے تہاڈا دل بہترین ہے تہاڈا دل تندرست ہے تے جیڑا دل تندرست ہوے اونوں بیماریاں تو بچانا نہیں تے چاہیے ہے نا تاکہ اونوں بیماریاں نہ لگ جان تندرست دل نوں 4 بیماریاں تو بچانا کنیاں بیماریاں او بولو بھائی 4 اللہ جاندا ہے تسی پوری توجہ نال گل سنو تسی دل دے ڈاکٹر بن جانا پویں صبح اوتھے کلینک کھول لیا جا کیڑا رولا ہے لیکن گل تے توجہ نہ سنو اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار 4 بیماریاں تو دل نو بچانا تاکہ دل بیمار نہ ہو جائے کیڑیاں کیڑیاں 4 بیماریاں سب تو پہلی بیماری کیڑی ہے اللہ دے ذکر تو غافل نہیں ہونا اللہ دی یاد تو غافل نہیں ہونا ہر وقت اللہ پاک دا ذکر کردا رہیا کر الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب
اللہ دا ذکر کریا کر اللہ نو یاد کریا کر اٹھ دیاں بیٹھ دیاں آندیاں جاندیاں چل دیاں پھر دیاں کربٹ بدل دیاں اور جناب ہوڑی ہوڑی اچھی اچھی دنے راتی سویرے ہر وقت اللہ پاک دا ذکر کردا رہیا کر سبحان اللہ اے بھی اللہ دا ذکر ہے الحمدللہ اے بھی اللہ دا ذکر ہے اللہ اکبر اے بھی اللہ دا ذکر ہے لا الہ الا اللہ اے بھی اللہ دا ذکر ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اے بھی اللہ دا ذکر ہے سبحان اللہ و بحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزنۃ عرشہ ومداد کلماتہ اے بھی اللہ پاک دا ذکر ہے سبحان ذی الملکوت والجبروت والکبریاء والعظمت اے بھی اللہ پاک دا ذکر ہے لا الہ الا انت سبحانک سبحانک انی کنت من الظالمین اے بھی اللہ پاک دا ذکر اللہ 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 اچھا ہے جی ماشاءاللہ ہے جی سجا ہاتھ چوک کے جواب دیو کو کھبا کیڑا وانڈے گیا ہے دو میں چوک لو کیڑا روڑا ہے اللہ اور دو میں چکو اللہ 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 توجہ کرنا قدر اے بھائی جان وانڈو تو آئے نے ہیں اللہ پاک انہوں نے صحت عطا فرمائے بڑا گڑا یقین جانو انہاں دا ہے اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ اللہ دا ذکر کریا یہ سارے ذکر ہے سارے کریا کرو درود پڑھیا کرو میرے نبی تے درود پڑھیا کر اللہم صلی علی محمد وعلا آل محمد درود برکت درود رحمت درود خوشبو ہے درود عنبر ہے درود کستوری ہے درود مشک ہے وہ جدو بندہ درود پڑھدا ہے انجی ہے جی میں منہ وچ دو لہچیاں رکھ لگا نے جدو بندہ درود پڑھدا ہے انجی ہے جی میں بندہ موتی چور دے لڈو کھاندا پیا ہے وہ جدو بندہ درود پڑھدا انجی ہے جی میں تازہ تازہ برفی پیا کھاندا ہے وہ جدو بندہ درود پڑھدا ہے انجی ہے جی میں گرم گرم گلاب جامن پیا کھاندا ہے جدو بندہ درود پڑھدا ہے انجی ہے جی میں بندہ شہد دا چھتا پیا کھاندا ہے درود گلاب ہے درود کستوری ہے درود عنبر ہے اور درود چمیلی دا پھول ہے پڑھیا کر میرے نبی دی ذات دے درود اللہ پاک نے میرے نبی دے نام تے درود وچ لذت رکھی ہے جدوں کو نہ لبے یا درود پڑھے انجیے جویں منہ وچ کھنڈ پے جاندی ہے سینے وچ ٹھنڈ پے جاندی ہے اللہ اللہ میں قربان جاواں دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے دلوں سے غم دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے میں نے بزرگاں والوں 45 منٹ ملے نے تے میں پتہ نہیں کنے سالاں بعد آیا ہاں آج میں 2:45 لا چھڑنے اللہ اللہ نے بزرگاں والوں اجازت ہوئے گی تے پھر اللہ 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 توجہ کرنا درام غور کرنا دلوں سے غم مٹاتا ہے محمد مٹھا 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 نا میرے نبی دا دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے نال پڑھو گا لطف نہ آئے تے پیسے واپس لے لیا جڑے میں لبے نے اے واپس لے لیا دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے ہم بتلانا چاہتے ہیں کہ ہم درود والے ہیں اور مسنون درود والے ہیں دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد
محمد نام ایسا ہے نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے انہی کے دین سے پائی فقیروں نے شکنائی انہی کے دین سے پائی فقیروں نے شکنائی جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے دلوں سے مٹاتا ہے محمد نام ایسا ہے اللہ اللہ میں قربان درود پڑھیا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ہر وقت اللہ دا ذکر کر داریا کر تاکہ تیرا دل بیمار نہ ہوئے تاکہ تیرے دل وچ کسی قسم دی کو بیماری تے وائرس نہ جائے یہ پہلا کام کرنا ہے تے دوجا کام کیڑا کرنا ہے اللہ فرمایا تیرے دوسرا کام میں جے نال دل بیمار ہوتا ہے اس بیماری دا نام ہے کثرت الکلام کثرت الکلام زیادہ بولن نال بھی بندے دا دل سخت ہو جاندا ہے بولی جاندا ہے ایویں ہی بولی جاندا ہے ایویں گلاں کیتی جاندا ہے کوئی نام ہی بلاوے تے ایویں بولی جاندا ہے تھوڑا بولیا کر چنا تھوڑا بولیا کر من کان یؤمن باللہ والیوم الاخر فلیقل خیرا او لیصمت فرمایا جو بندہ اللہ اور آخرت پر ایمان رکھتا ہے اسے چاہیے بات اچھی کیا کرے نہیں تو چپ کر جایا کرے بھڑے بولن نالوں چپ چنگی ہے پیڑے بولن نالوں چپ چنگی ہے کہندا یار میرے پار ہی بڑا میرے کام ہی بڑے نے میں نہ بولا نہ تے نبڑدے نہیں سونیا نہیں جس نبی دے کندیاں تے پوری امت دی تربیت دا بوجھ سی میرے نبی بھی انہاں نہیں سن بولیا کر دے تھوڑا بولیا کر دے سن او سرور عالم چپاں وٹیاں سرور عالم چپاں وٹیاں تے ود کٹ کدے نہ بولے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار میرے نبی تھوڑا بولیا کر دے سن کم بولیا کر دے سن تو بھی کم بولیا کر تو بھی تھوڑا بولیا کر اللہ اللہ نے کم دی گل کر لئی پھر چپ کر گیا حضرت حکیم لقمان سے پوچھا گیا یہ مرتبہ یہ شان جو آپ کو ملا ہے اس کا راز کیا ہے ہر ہفتے میں چپ رہتا ہوں زیادہ بولتا نہیں ہوں کم بولتا ہوں تھوڑی گل کرنا وا پھر چپ کر جانا وا اس واسطے چنا تو بھی تھوڑا بولیا کر یہ دوسری بیماری ہے جدے تو اپنے دل نو بچانا ہے تیسری بڑی خطرناک بیماری ہے پوری توجہ چاہیے یہ بیماری ساڈے دل خراب نہیں کر دیے اج کل بڑی زیادہ ہے یہ کیڑی بیماری ہے جدے تو دل نو بچانا ہے فرمایا کثرت الضحک زیادہ ہسن نال بھی دل ٹھیک نہیں رہندا کئی بندے ہسی جاندے نے آ جدوں دا ٹک ٹاک آیا ہے نا تے بندے ہاسیا تے ہی لگے کلا بندہ کلا ہی بیٹھک چ بیٹھا انج موبائل پھڑے تے کلا ہی ہسی جاندا ہی 3 منٹ بعد ایویں آدی کلا آپ ہی ہسی جاندا نہ کوئی کول بندہ نہ بشر نہ لینی نہ دینی پتہ نہیں جن کو کتاریاں کڈدا ہے ایویں ہسی جاندا اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار جدوں دا ٹک ٹاک آیا ہے دنیا ہسیاں تے لگ گئی ہے بندے ہسی جاندے نے اینا ہسیاں نہ کر اینا ہسیاں نہ کر کمڑیا تھوڑا سیا کر کم گل کریا کرتے تھوڑا سیا کر اللہ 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 اینا ہسیا نہ کر بلکہ وہ بیڑا یاد کریا کر جدو تیرے اپنے تینو پھٹے تے پا کے تے تیرے کپڑے لا کے تینو برہنہ کر دینا ہے وہ بیڑا یاد کریا کر جدو تیرے اپنے تینو چک کے تے مٹی دے وچ دب کر کے آ جانا ہے مٹی دا تو بندہ بنیا گادی بلے بلے آج مٹی دے اتے بندیا تے کل مٹی دے تھلے کیڑی شہدہ مانے تینو کیے تیرے پلے
900 साल भी जी लवे पर जाना है मिट्टी थले। ए भैन भरा नालों मंजी चंगी जिहड़ी कब्र दे विच ले जाए, ते मंजी नालों कब्र चंगी जिहड़ी मोए गल नाल लाए। अल्लाह अल्लाह थोड़ा सया कर, ज्यादा हसन नाल की हुंदा है? ज्यादा हसन नाल दिल बीमार हो जाता है? नहीं नहीं नहीं। ज्यादा हसन नाल दिल सख्त हो जाता है? नहीं नहीं। ज्यादा हसन नाल बंदे दा दिल काला हो जाता है? नहीं। जेड़ा बंदा ज्यादा हसदा है तुमीतुल कुलूब, ज्यादा हसन वाले बंदे दा दिल मुर्दा हो जाता है। दिल मुर्दा हो जाता है उस शख्स का जो ज्यादा हंसता है, कह के लगा। एक हुंदा तबस्सुम ज़दा चेहरा रखना, चेहरे ते स्माइल रखना, कोई गल करे मुस्कुरा के जवाब देना, कोई सलाम लवे मुस्कुरा के जवाब देना। ऐ ते ठीक है, ये ते दुरुस्त है, बल्कि ये तो रसूलुल्लाह की सुन्नत है, ये तो मेरे पैगंबर की सीरत है। जो हा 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 करके हसी जाना, ये काम नहीं चंगा। अल्लाह मैनू तेनू दे तो बचाओ ची आमीन आखो। अल्लाह अल्लाह तवज्जो करना, हज़रात तेजी वकार गौर करते जाना। थक गयो, थक गयो, जदों थक जाओ दस दिया जे तुहाडे थकन तो ठीक 2 घंटे बाद तकरीर खत्म। ठीक है। अल्लाह अल्लाह तवज्जो करना, हज़रात तेजी वकार गौर करते जाना। दरा मैं जिन्हां बातां दा जिक्र पिया करना, तीसरी बीमारी जिद तू अपने आप नू बचाना है वह कसरत ज़हके। ते चौथी बीमारी केड़ी है? जिस बीमारी तो अपने दिल नू बचाना है, गुनाह करके फिर गुनाह नहीं करना, बल्कि गुनाह करके फिर तौबा करनी है। नबी पाक ने फरमाया जदों को बंदा गुनाह करदा है, इहदे दिल ते स्याह रंग दा नुक्ता लग जांदा है, फिर गुनाह करदा, फिर नुक्ता बढ़ जाता है, फिर गुनाह करदा और बढ़ जाता है, फिर गुनाह करदा फिर बढ़ जाता है, हत्ता कि दिल काला स्याह हो जाता है। गुनाह कर करके दिल काला हो जाता है। ते चन्ना गुनाह करके गुनाह न करया कर। इंसान है, आदम के बेटे हैं, बतकादाए बशरियत गलतियां तो हमसे हो ही जाती हैं। कुल्लू बनी आदम खताउर, गलती तो होगी, होती रहती है, लेकिन गलती करके गलती नहीं करनी चाहिए, बल्कि गलती करके माफी मंगनी चाहिए। कुरान कहता बला मियां सिर्रु अला मा फअलू, गलती करके माफियां मंग लिया करो। ए देखो ना, हुण जनाब आखिरी रात तक रात चल रही है, रमजान दियां आखिरी घड़ियां पईयां चलदियां ने। ए प्रोग्राम मुक जाएगा ते मुक जावे ते सोना कोई नहीं, मुसल्ला डा लेना है ते मुसल्ला डा के कहना मालिका अज मैं तेनू मना के ही जाना है, अज मैं तेरे गलतियां दियां माफियां लैके ही जाना है। खेड़े पै जा, खेड़े पै जा, वे खेड़े पै जा। जिवें साडे बच्चे खेड़े पै हुए ने, बाबा मैंने तो जूता लेना ही लेना है, बाबा मैंने तो वो कपड़े लेने ही लेने गए। बच्चे रो पैंदे ने, बच्चे फर्श ते गुलटियां मारन लग जाते ने। निक्के निक्के बच्चे रो रो के मां बाप नू मना लेंदे ने, तेरे कोलों रब नहीं मनाया जाता, तेरे कोलों खालक नहीं मनाया जाता। सजदे च डिग जा, मुसल्ले ते पै जा, अपने मालिक नू मना, हाथ बन के माफी मांगे। इंज कहना गलतियां दा ढेर लेके मैं तेरे दर ते आ गया, माफ कर दे मालिका मैं तेरा नाम पुकारिया। उम्मीद रखो तो आवाज आएगी, हाँ बंदे तू है आया, मैं बड़ा गफार खां, तू गलती करके माफी मंग लई, हुण मैं तेरा यार हाँ। अल्लाह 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 पाक कोलों गुनाहां दियां माफियां मंगनियां ने। गुनाह करके गुनाह नहीं करना, गुनाह करके तौबा करनी है। ये 4 गुनाह ने, ये 4 जनाब बीमारियां ने, इन्हां तो दिल नू बचाना है। अगर इन्हां 4 बीमारियां तो दिल नू बचाओगे तो दिल बीमार नहीं होएगा। बोलो दिल बीमार, दिल बीमार नहीं होएगा। ते जे बीमार हो जाए, जे बीमार हो जाए बंदा भी तो बीमारियां तो बचने की बड़ी कोशिश करते तो बीमार हो ही जाता है। तो जे दिल नूं तुसीं बीमारियां तो बचाने की कोशिश करो करो फिर भी बीमार हो जाए तो फिर की करना है? फिर दिल नूं 4 टीके लाने ने। किन्ने? 4 टीके। टीकियां का नाम पता मैं क्यों लिया है? मैनूं थल्लों मच्छर बड़ी टीके लाई जाता है।
یقین جانو اللہ تاں ٹھیک ہے منہ جو اللہ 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 توجہ کرنا قدر آپ تیزی وقار غور کر دے جانا درا اللہ اللہ ممی کہنا کوئی گاہ نہیں لگا رہا ہے ٹائم تھوڑا یہ ہے اللہ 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 توجہ کرنا قدر آپ چار ٹھیکے لگانے نے کیڑے کیڑے دل سخت ہو گیا ہے دل بیمار ہو گیا ہے دل جناب کاڑا ہو گیا ہے یہ تینوں قرآن چنگا نہیں لگدا نمازاں چنگیاں نہیں لگدیاں تے روزہ رکھن دل نہیں کردا یہ مطلب ہے تیرا دل بیمار ہے چار کام کر سٹیپ بائی سٹیپ کر تاکہ تیرا دل بیماریاں تو ناج پا جائے سب تو پہلا کام کیڑا کرنا ہے کاموں کی دے دوستا 24 گھنٹیاں دے اندر یا 2 دنوں دے اندر یا 3 دنوں دے اندر کدی ٹائم کڈ کے تھوڑا جا قبرستان دا چکر ضرور لگانا ہے ہمیں لنگدیاں قبرستان دے وچوں لنگ جا ہمیں ٹریاں جاندیاں قبرستان دے وچوں لنگ جا جدوں تو قبرستان وچ جائے گا تینوں پتہ لگے گا آ میرے ابدے دی قبر ہے آ میرے بھرا دی قبر ہے آ میرے اس پتر دی قبر ہے جڑا کہندا سی میں اپنے ابدے تو بغیر جی نہیں سکدا آ میری امی دی قبر ہے یو میری ماں ہے جنوں میں آکھیا کردا سا اما میں تیرا چہرہ نہ ویکھا تے مینوں قرار نہیں ملدا اما مینوں سکون نہیں ملدا اج ماں دنیا تو گئی نو کئی سال گزر گئے نے تے چہرہ نظر ہی نہیں آیا اللہ اللہ سہ جوڑ سنگت دے ویکھے تے آخر بٹھاں پیاں جنہ بنا ایک پل نہ سرندے وہ شکلاں یاد نہ رہیاں اللہ اللہ نے کوئی ایک بندہ قبرستان گیا تے تریا جاوے تے پیر نو کوئی شے وجی سو کوئی شے دا جناب ٹھیڈا لگا ٹھوکر لگی تے خرے کوئی اٹ پیر تھلے آئیے تے جدو تھلے نظر ماری تے اٹ اٹ کوئی نہیں انسانی کھوپڑی پیر نہ وجی انسانی کھوپڑی وجی نا تے او کھوپڑی رڑ کے او جا پئی تے کھوپڑی بولی تے زبان حال نالوں نے کی آکھیا اس بندے نے ترجمہ کیتا ہے کہندا ہے اللہ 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 ہم سیر کو نکلے تو سب راستے بیرام تھے کچھ بیرام تھے کچھ قبرستان تھے قبرستان میں پڑی ہوئی ہڈیوں کے یرمام تھے ارے انسان دیکھ کر چل کبھی ہم بھی انسان تھے کبھی ہم بھی انسان تھے قبرستانہ میں جایا کر نبی پاک نے فرمایا میں نے تمہیں پہلے قبروں کی زیارتوں سے منع کیا ہوا تھا الا فزوروہا اب میں تمہیں اجازت دیتا ہوں اب قبرستان جایا کرو قبرانو ویکھیا کرو قبرانو جدو بندہ ویکھدا ہے دل نرم ہو جاندا ہے بندے نو اپنی اوقات یاد آ جاندی ہے کہ میں کی شیاں آ جڑیاں لال لال بلیاں تو چکی پھرنا ہے آ جڑیاں تو گلاں چکی پھرنا ہے آ جڑیاں ایڈیاں ڈولیاں تے دمان کردا پھرنا ہے جا کے ویکھ قبرستان اندر کڈے کڈے قبروں مٹیاں دے تھلے پے ہوئے نے اللہ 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 میں قربان جاواں اس واسطے لنگدیاں ٹپدیاں قبرستان دا چکر لایا کر تاکہ دل نرم ہو جائے پہلا کام تے دوجا کام کیڑا کرنا ہے حضرات محترم دوجا کام کرنا ہے اللہ پاک دی کتاب دی تلاوت کرنی ہے قرآن پاک دی تلاوت کرنی ہے رمضان جا رہا ہے ہدایت مطلب نہیں کہ بندہ قرآن پڑھنا چھڑ دے وے قرآن پھر بھی پڑھ دیا رہنا ہے یہ تلاوت دا باقاعدہ تمام کرنا ہے قرآن دلاں نو سکون دیندا ہے قرآن دل نو قرار دیندا ہے اللہ اینج نہیں پڑھنا جویں آپاں پڑھنے آ قرآن کھل گیا پڑھی گیا نال فون سنی گیا نالے قرآن پڑھی گیا نالے پشپا لائی گیا چکام دا شٹر تاں چکیا چاڑو مار لگ پہ اندر تلاوت لا دیتی پانی تروں کیا پھر چاڑو لایا پھر لوکاں نے گلا گلا کیتیاں اے نہیں دنوں تلاوت بھی مک گئی انج نہیں پڑھنا کیویں پڑھنا ہے وضو بنا کے صاف کپڑے پا کپڑے اندر تے خوشبو لگا خوشبو لا کے مصحف پاک اپنے آپ اندر پکڑ لائے تے پکڑ کر کے کدے بکھراؤ کر کے بیٹھ جا موبائل دا فتنہ پراں کر دے دور کر دے اپنے تو دور کر کے تے اللہ پاک دی کتاب نو کھول لائے انج کھول کے اللہ پاک دی کتاب نو پڑھنا شروع کر دے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی انزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم
أفواههم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوكم أيكم أحسن عملا وإنا لجاعلون ما عليك سعيدا جردا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذا الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه وانقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا نعرہ تکبیر اللہ اللہ میں قربان جاواں اے مومن کرتے رہو قرآن کی باتیں قرآن کی باتیں ہیں مسلمان کی باتیں اے مومن کرتے رہو قرآن کی باتیں قرآن کی باتیں ہیں مسلمان کی باتیں اللہ اللہ جس کے سینے میں قرآن کا خزینہ اس کے کہ دامن میں رحمت کا خزینہ حالات کی لہروں میں نہ ڈوبے گا سفینہ گھر پاس ہے قرآن کی آیات کریمہ قرآن کے پاس تو جینے کا جینا قرآن نہیں پاس تو کیا جینے میں جینا قرآن میں موجود ہے جینے کا کرینہ قرآن میں موجود ہے ایمان کی باتیں اے مومن کرتے رہو قرآن کی باتیں قرآن کی باتیں ہیں مسلمان کی باتیں اللہ اللہ میں قربان جاواں قرآن پڑھئے حضرات عزیز وقار قرآن نال پیار پائیے اللہ اللہ میں قربان جاواں اے دوجا کم کرنا ہے تیجا کیڑا کم کرنا ہے حضرات عزیز وقار تیجا کم ہی کرنا ہے اللہ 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 اپنے دو کنال دی کوٹھی وچوں نکل کے اپنے دو کنال دے محل وچوں نکل کے تے باہر لوکاں دے دکھاں وال بھی جانا ہے لوکاں دے غماں دا بھی جائزہ لینا ہے تیری افطاری دا ٹائم ہے افطاری تے چار چار پانچ پانچ مشروبات بنے پینے تے نال بیوہ دے گھر وچ او دے بچے بھوکے پانی نال افطاری کر دے پینے تو مجرم ہے اللہ دے ہاں تینوں پوچھیا جائے گا تو کیوں نہیں ماڑیاں دا خیال کیتا اس وقت دے ویر جی جدو بندہ لوکاں دے دکھ سندا ہے دل نرم ہو جاندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر نے کر کے حضرت جعفر تیار دے گھر اندر گئے حضرت جعفر تیار کی شہادت ہو چکی ہے میرے پیغمبر گئے نے تے میرے نبی نے ویکھیا ہے نکے نکے جناب جعفر دے بچے روندے نظر آئے میرے آقا نے انہاں بچیاں نو کول بلایا سر تے پیار دیتا کھانا بنایا میرے پیغمبر لقمے توڑ توڑ کے انہاں بچیاں دے منہ اندر ڈال دے رہے میرے پیغمبر انہاں بچیاں نو کھانا کھلاندے رہے انہی دنوں پردے دے وچ رون دیاں آواز آئیاں میرے آقا فرماتے نے کون رو رہا ہے جی میں اسماء خان میں دیبا خان حضرت جعفر دے فرمایا رو نا میں تینوں وظیفہ سکھا دینا وا میرے پیغمبر نے وظیفہ دکھایا پردے وچ بیٹھن والیوں میریو ماؤ بہنو یہ وظیفہ
तुसी भी नोट कर लो, ये तुम्हारे गमों का वजीफा, मेरी बहना आपके दुखों का वजीफा, या आपके दिल की तकलीफों का वजीफा। और ये वो वजीफा नहीं है जो फेसबुक के किसी स्कॉलर ने बयान किया हो, ये वो वजीफा है जो मोहम्मद रसूलुल्लाह ने बयान किया। मेरे आका फरमाते ने अस्मा पढ़िया कर, महबूबा की पढ़िया करा। फरमाया अल्लाहु अल्लाहु रब्बी ला उशरिकु बिही अहदा, अल्लाहु अल्लाहु रब्बी ला उशरिकु बिही अहदा। मेरे पैगंबर ने वजीफा सिखाया। हजरत अब्दुल्ला बिन जाफर यानी हजरत जाफर के बेटे बयान करते हैं, मेरे वालिद मोहतरम की शहादत हो चुकी, मैं यतीम हो चुका। नबी पाक मदीना पाक से किसी काम की गर्ज से गए। जब अल्लाह के पैगंबर वापस आए ना तो मदीने के लोग मदीने से बाहर निकले मेरे नबी के इस्तकबाल के लिए। फरमाते मैं भी निकला। फरमाते ने मैं निका जा बच्चा, छोटा जा बच्चा, ते मेरे नबी ने आते वेखे अपने नबी पाक सवारी तो नीचे उतर आए ते आके मैनू चुक के ते सवारी दे नाल बिठा लिया। यतीमां दा इंज भला करीदा ही। असी पहले हज़ारपति हुन्ने आ, फिर लखपति हुन्ने आ, जदों करोड़पति हो जाने आ, फिर साडे बच्चे बच्चियां नाल नहीं खेडदे, फिर साडे बच्चियां वास्ते अमेरिका चो निके निके कुत्ते लियाए जाते ने, जनाब इंग्लैंड विचों कुत्ते लियाए जाते ने। इहदी 4 लाख दी कार दे अंदर इहदे बच्चे दी सीट दे नाल कुत्ता ते बह सकदा है, यतीम बच्चा नहीं बह सकदा। ओ यारो इहदे बच्चे इंसानां नाल हमदर्दी करना छड्ड गए ने। इह जदों दा करोड़पति होया है कुत्तियां नाल हमदर्दी शुरू हो गई है। ओ जदों इंसान इंसानां नाल हमदर्दी नहीं करनगे फिर नतीजा की निकलेगा। अजे पिछले हफ्ते मेरे एक बंदे ने गल सुनाई है, सियालकोट अंदर लड़ाई हुई है, सिर्फ 10 रुपया तो बंदा कत्ल कर दिया गया है। जब कुत्तों से प्यार किया जाएगा तो फिर बंदे 10 रुपया तो मरनगे ते कुत्ते अमरीका विचों आउणगे। लड़ाइयां वाले कुत्ते जिहड़े ने 5-5 लाख दे विकणगे। यारो आओ इंसानियत दा भला करिए, आओ यतीमां दा भला करिए। ईद आ गई है ना सिर थे, बिल्कुल ईद दा करीब करीब है। फितराना किस लिए होता है? सदका फितर का मतलब ये होता है कि वो लोग जो बेचारे ईद की खुशियों से महरूम हैं, हम उनका भला कर दें, उनकी खैर कर दें, उन्हां दा भला करया कर ते एक्स्ट्रा भला करया कर। जिथे अपने कपड़े लेके आना है नाल यतीम बच्चियां दे भी कपड़े लेके आया कर। अल्लाह लाला असी ईद ते कपड़े लेंदे रह जाने आ, शॉपिंगां करदे रह जाने आ ते यतीम बच्चे शॉपिंगां नहीं करदे, कल्लियां बैठ के अपने मां बाप नूं याद करके रोंदे ने। इन्हां दियां अखां चों अंजू नहीं रुकदे। तां मैं फकीर ने तर्जमानी कीती है ना, ईद दे आ चन्ना तेरी किड्डी उच्ची शान तक के ओए तैनू खुश हुंदा है जहान। कईयां तैनू तक के ते कपड़े सवाए ने ते कईयां नू मोए होए मापे याद आए ने। ईद वाले दिन कई गए कब्रस्तान तक के आए तैनू खुश हुंदा है जहान। ये तीजा काम करना है, लोगों के दुखों नू सुनना है ताकि तेरा दिल नरम हो जाए। चौथा काम ते मेरा सलाम, चौथा काम केड़ा करना है? अल्लाह पाक की बारगाह अंदर दुआ करनी है, क्योंकि नबी करीम अलैहि सलाम का फरमान है पूरी इंसानियत के दिल अल्लाह पाक की 2 उंगलियों के दरमियान है। युक़ल्लिबुहा कैफ़ा यशा, अल्लाह जैसे चाहते उन्हें परत देते हैं। इस वास्ते अल्लाह पाक को दुआ करया कर इंज हाथ बन के, रब्बना ला तुज़िग़ कुलूबना ला तुज़िग़ कुलूबना। बड़े बड़े बंदे ने जन्नत दे रावां तो भुल के जहन्नम दे गड़े विच डिग जांदे ने। ला तुज़िग़ कुलूबना ला तुज़िग़ कुलूबना बअदा इज़ हदैतना व हब लना मिन लदुनका रहमा इन्नका अंतल वहाब। अल्लाह साडे दिल नू सीधा रख। जामे तिरमिज़ी की रवायत है, हजरत अनस रज़ी अल्लाह ताला फरमाते हैं मैंने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम से ये दुआ सीखी, आपने मुझे सिखाई और मैं पढ़िया कर या मुक़ल्लिबल क़ुलूब सब्बित क़ल्बी अला दीनिका। अल्लाह मैनू अपने दीन उत्ते पक्कियां कर दे।